اللہ تعالیٰ نے اپنے ولیاں دی شان قرآن پاک کے اندر جگہ جگہ تے بیان فرمائی۔ سورت یونس کے اندر اللہ تعالیٰ نے اپنے پیاریاں دی، اپنے دوستان دی، ولیاں دی، یاراں دی شان بیان کیتی۔ فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، میرے ولی میرے پیارے تے او نے جنہاں نو نہ کوئی خوف ہے نہ کوئی غم ہے، نہ دنیا چ تے نہ آخرت چ۔ آخرت چ مراد یہ ہے کہ اپنے گناہاں دی وجہ تو انہاں نو یہ نہیں ہے کہ اسی دوزخ چلے جانا ہے، جنہوں اللہ تعالیٰ دی رحمت تے بڑی امید رکھے ہوئے تو انہوں نے پتہ ہے کہ اسی اللہ دے پیارے بندے ہیں۔ ویسے تو اللہ کو سارے ہی ڈردے نے، نبی بھی ڈردے، یہ نہیں اس تو مراد کہ خوف نہیں اللہ کا، مطلب یہ ہے کہ انہوں نے نہ کوئی خوف نہ کوئی غم۔ آخرت دی جڑی ہے قیامت دے دن دی گھبراہٹ جس طرح کافراں تے مشرکاں نوں نہیں، انہوں نے کوئی نہیں۔ اور دنیا دے اندر خوف کوئی نہیں، مطلب یہ ہے کہ دنیا دی انہاں دے اندر کوئی لالچ، کوئی طلب، کوئی طمع ہے ہی کوئی نہیں کہ دنیا دے نقصانات تو بڑے ہی وہ غمگین ہو جاندے نے تے خوف زدہ ہو جاندے نے، یہ چیزاں انہاں دے اندر کوئی نہیں ہے۔ الذین آمنوا وکانوا یتقون، بڑے نیک بندے تے متقی، انہاں دی نشانی یہ ہے۔ دو نشانیاں پہلیاں تے تیسری نشانی بڑی نیک نے۔ لہم البشرا، انہاں واسطے بشارتاں ہی بشارتاں نے۔ لہم البشرا، حدیث پاک دے اندر آیا ہے کہ انہاں واسطے بشارتاں خواباں دے اندر بھی، رؤیائے صالحہ اس کو مراد ہے۔ اور دوسرا بشارتاں انہاں واسطے کی نے کہ جس وقت دنیا تو رخصتی دا ٹائم ہے اس وقت فرشتے بشارت لے کے آتے، اور دنیا تے ہور انہاں واسطے بشارتاں کی نے کہ جیڑا انہاں دے در تے آ جاندا ہے، انہاں دے لڑ لگ جاندا ہے، وہ بھی بخشیا گیا، تے جیڑی حاجات لے کے آوے اللہ تعالیٰ انہاں دے در تو پوری کر دیندا ہے، انہاں دے آکھے پوری ہو جاندی ہے، انہاں دے وسیلے نال پوری ہو جاندی ہے۔ یہ بشارتاں لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ، آخرت وچ بھی انہاں دے لڑ جڑے لگ گئے وہ بخشے گئے، وہ بڑی خوشخبریاں پاون گے، وہ خوش نصیب نے، بشارتاں انہاں واسطے۔ تے دنیا دے اندر بھی جتنے بھی انہاں دے لڑ لگ گئے وہ خوش نصیب نے۔ لا تبدیل لکلمات اللہ، یہ میرا قول ہے، میری بات، کہ انہوں نے جو شرف عزت ملی ہے یہ کبھی بھی بدل نہیں سکتی۔ ذالک هو الفوز العظیم، بہت بڑی ایک کامیابی حاصل انہوں نے کی تھی۔ یہ بشارتاں جڑیاں نے یہ انہوں نے بہت بڑی ہی کامیابی ملی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک واقعہ بیان فرمایا ہے، آصف بن برخیہ رحمت اللہ علیہ، حضرت سلیمان علیہ السلام انہاں دے امتی۔ حضرت سلیمان علیہ السلام ہدہد نو بھیجیا، ہدہد پہلے ویکھیا کہ غیب ہے، موجود نہیں ہے، واقعہ بڑا لمبا ہے، میں تانوں مختصر سنا دینا۔ فرمایا کہ میں ہدہد نو جا تے اس نو ذبح کر دینا ہے، یا بڑی سزا دینی ہے کہ وہ جانور غیب کیوں ہویا ہے۔ سلیمان علیہ السلام ایسے اللہ دے پیغمبر کہ انہاں دے اگے جانور بھی جنات بھی سارے فرما بردار۔ تے ہدہد آیا جس وقت وہ ایک ایسی خوشخبری لے کے آیا، ایسی بات اس آ کے کیتی کہ حضرت سلیمان علیہ السلام معاف کر دیتا۔ آپ نے فرمایا اگر کوئی ایسی وجہ ہوئی تو پھر معاف بھی کر دیں گے۔ اس دسیا کہ ملکہ بلقیس ہے فلاں علاقے دے اندر، اس کی ایک ریاست بنی ہوئی ہے، وہ حاکمیت کر رہی ہے، حکمرانی کر رہی ہے، تے اس دا تخت بھی بہت بڑا ہے، اور وہ وقت دی حکمران بنی ہوئی ہے۔ جس وقت یہ گلاں دسیاں کہ حضرت سلیمان علیہ السلام فرمایا کہ ملکہ بلقیس دا تخت کون لے کے آئے گا۔ قرآن پاک دے اندر سورت نمل دے اندر اللہ تعالیٰ نے آیت نمبر 38 دے اندر ارشاد فرمایا، قال یا ایھا الملأ
أيكم يأتيني بعرشها قبل أن يأتوني مسلمين۔ حضرت سلیمان علیہ السلام فرمایا کہ کیڑا تواڈے چوں ملکہ بلقیس دا تخت فوراً لے کے آ جائے گا۔ قال عفریت من الجن انا آتیک به قبل ان تقوم۔ عفریت جن بہت بڑا طاقتور جن عرض کر لگا، اے اللہ دے نبی، اے بادشاہ سلامت، اے سلیمان، میں جھاٹے چ لے کے آ جاؤں گا، فوراً لے کے آ جاؤں گا۔ ان تقوم من مقامک، تسی اٹھ کے بیٹھنا ہے، بندہ کھڑا ہوئے تے بیٹھے تے اتنی دیر چ میں فوراً لے کے آ جانا۔ وہ اتنا طاقتور، وہ جن دی طاقت کتنی ہے، کتنی دور، کتنے شاید وہ سینکڑے میل دور ہے یا کتنی ہے، اس کا جڑا مسافت دی یعنی وہ کتنا دور ہے اللہ ہی جانتا ہے۔ فرمایا کہ میں، اللہ تعالیٰ فرمایا وہ جن آکھن لگا کہ میں جاٹے اٹھ کے بیٹھنا ہے اتنی دیر ہی میں لایا اسے۔ وَإِنِّي عَلَيْهِ لَقَوِيٌّ أَمِينٌ، آکھن لگا میں بڑا ہی طاقتور ہاں تے میں بڑا ہی ایماندار ہاں، میں ذرا بھی فرق نہیں کراں گا، میں تخت دے وچوں کوئی شے گھاٹا واٹا نہیں کراں گا، کوئی شے نہیں اتاراں گا۔ وہ جنہ کی آکھن لگا کہ میں بڑا ایماندار ہاں، میں پورا ہی امنا امان لایا اس سے، میں ذرا بھی کوئی شے تخت دی، کوئی ہیرا جواہرات، کوئی موتی، کوئی لال میں نہیں لاواں گا، اتاراں گا نہیں، اور میں طاقتور بڑا۔ اس دی بات انا پائی گئی ہے کہ میں بڑا طاقتور ہاں۔ تے ہے وہ جن نے آکھن یہ بھی تسلی دینا پیا، یقین دینا پیا میں کوئی گھاٹا واٹا نہیں کراں گا، میں ایمانت دار ہاں، میں پورا ہی امن و امان لایا اس کا۔ حضرت سلیمان علیہ السلام فرمایا کہ نہیں، مینوں تے اس تو بھی جلدی چاہیے۔ قال الذي عنده علم من الكتاب، اللہ تعالیٰ نے فرمایا جس دے کول آسمانی کتاب دا علم سی او اللہ دا ولی آصف بن برخیا رحمت اللہ علیہ، آپ نے عرض کی تھی اے اللہ دے نبی انا آتیک بہ قبل ان یرتد الیک، اے اللہ دے نبی میں آنکھ جب کن تو بھی پہلے لیا اسا۔ جس دے کول کتاب دا علم ہے اندے تے طاقت زیادہ جے، قرآن دس رہا ہے۔ تے آصف بن برخیا نے میں نہیں کیتی، میں نہیں وکھائی، اپنی طاقت دا ذکر نہیں کیتا کہ میں بڑا ہی طاقتور ہاں۔ عرض کیتی اے اللہ دے نبی میں جاٹے چلایا اساں، آنکھ جھپکن تو بھی پہلے، قبل ان یرتد الیک طرفک، آنکھ جھپکن تو بھی پہلے۔ ولی دی طاقت بہت زیادہ ہے، تے ولی جڑے نے انہاں دے کول کتاب دا علم بھی ہے۔ فرمایا او ولی اللہ دا جس دے کول کتاب دا علم ہے۔ فلما رآہ مستقرا عندہ قال ھذا من فضل ربی، جس وقت حضرت سلیمان علیہ السلام آرڈر دیتا لے آؤ، آنکھ جھپکن تو پہلے لے آندا تے حضرت سلیمان ویکھیا تے بالکل نزدیک اس نو کول پایا، مستقر ٹھہریا ہویا، ہلدا بھی کو نہیں پیا، لیاندا ہے کہ شاید وہ ہلدا پیا ہے، فرمایا ٹکیا ہویا پایا اس نے۔ کہ حضرت آصف بن برخیا عرض کیتی اے اللہ دے نبی، قال ھذا من فضل ربی، یہ تے اللہ دا فضل ہے، میرا کوئی کمال نہیں۔ اللہ دے ولی رب دیاں عطاواں نو
رب دا ہی کمال آکھ رہے نے، اپنا کمال تے اپنی انا نہیں وکھا رہے۔ لے یبلونی، یہ تے میری آزمائش ہے، اشکرو ام اکفرو، کہ میں اللہ دا شکر گزار بندہ اللہ دا بننا یا میں ناشکری کرنا۔ کہ اللہ نے منو عطا کیتا اپنا فضل تے میرا تے کام ہے شکر کرنا۔ یعنی ومن شکر فانما یشکر لنفسہ، جڑا شکر کردا ہے وہ اپنا ہی بھلا کردا ہے، اپنے نفس واسطے کردا ہے۔ ومن کفر فان ربی غنی کریم، تے جڑا بندہ ناشکری کرے گا اللہ تے بڑا کریم ہے تے بے پرواہ ہے۔ قرآن پاک تو ثابت یہ ہویا ہے کہ اللہ دے ولی انہاں دیاں طاقتاں اتنیاں طاقتاں نے کہ سلیمان علیہ السلام دے امتی جڑے اللہ دے ولی نے وہ ملکہ بلقیس دا تخت اکھ جھپکن تو پہلے لے آئے۔ ایک انگریز یہ 19 سن تقریباً کوئی 35 دی کوئی 25 دی 30 دی گل ہے، تقریباً پاکستان بنن تو پہلے دی گل ہے۔ داتا صاحب جاویے نا تے ایک انگریز دی قبر ہے، اوتھے کیوں بنی ہے میں تمہیں واقعہ سناؤنا ہے۔ وہ انگریز اس آیت نو لے کے تے بڑیاں عالماں کول گیا کہ وہ سلیمان علیہ السلام دا امتی تے اللہ دا ولی اندے چ اتنی طاقت ہے تے تسی آخر اسی تے بڑی امت ہے تے اسی افضل امت ہے، تہاڈا کوئی مینوں ولی تے کوئی عالم یہ لکھیا کتاب دا عالم تے تہاڈیاں کتاباں دے عالم آ حافظ تے عالم تے قاری تے مفتی بڑے نے، یہ مینوں کو لیا کے بکھاؤ۔ یہ آیت جیڑی ہے قرآن چایا ہویا، اس قرآن پکڑ کے نشانی لا کے کدی ایس درس جاوے، کدی ایس مسیت جاوے، کدی ایس آستانے تے جاوے، آکھے تسی آکھ دیو کہ اسی تے بڑے افضل امت ہاں، کہ ساڈا نبی ساریاں تو افضل ہے، اس دے اندر کوئی شک نہیں، امت بھی افضل ہے۔ وہ کیوں افضل ہے؟ کہ ساڈا نبی سب تو افضل ہے، اے وجہ ہے، ہور ساڈیاں کرتوتاں نہیں ہیں بھی کرتوتاں چنگیاں نے۔ وہ اس آیت نو جتھے جاوے تے اتنے ہنگر رکھے آکھے آ جڑی آیت ہے نا یہ اس امتی لے آندا تخت کہ تہاڈا بھی کوئی میں ویکھنا ولی یہ کام کر کے بکھاوے۔ اخیر پھر وہ مسلمان بھی ہو گیا، اس کلمہ بھی پڑھ لیا، کلمہ پڑھیا مسلمان ہو گیا، بلکہ کتاباں چ لکھیا ہے، عالم یہ فرماندے نے کہ وہ پھر دیو بندیاں نال بھی پھردا رہا تبلیغاں چ تے انہاں نوں بھی آکھدے رہا مسئلہ حل کرو، لیکن کیتا کسے بھی کو نہیں، نہ عالماں کیتا، نہ وابیاں کیتا، نہ سنیاں کیتا۔ وہ داتا صاحب آ کے بیٹھ گیا ایک دن، داتا صاحب بیٹھ کے، ان کا نام ہے فاروق احمد لینارڈ، انگلستان دا وہ بندہ انگریز فاروق احمد، اس نے پھر بعد نام رکھیا اسے فاروق احمد۔ مسلمان ہو گیا، کلمہ پڑھ لیا، اسلام اچ داخل ہو گیا، لیکن وہ مسئلہ اپنا لے کے پھر بھی پھردا رہا۔ داتا صاحب آ کے بیٹھ گیا تے ملنگ بھی آ کے بیٹھ کے نے دو چار، ہن وہ پتہ نہیں کیڑا ملنگے کول ایک آ کے آیا ہے، آ کے وہ ملیا ہے، اسلام دعا لئی ہے تے آکھن لگا فاروق صاحب ٹھیک ہو، کی حال چال ہے، خیریت ہے؟ بڑے محبت نال مل کے وہ آکھے بھی بندہ مینوں جاندا ہے، یہ ملنگ جڑا ہے تے مینوں جاندا ہے، حال چال پوچھ کے تے وہ ملنگ فرماؤن لگا کی کھاؤ پیو گے سردیاں دے دن۔ فاروق آکھن لگا، فاروق احمد لینارڈ آکھن لگا کہ مینوں چاہ پیاؤ۔ اس ملنگ نے کی کیتا، ہاتھ جڑا سی نا انج ہاتھ ہن کی کھاؤ پیو گے انج کیتا، آکھن لگا چاہ پیاؤ، ہاتھ اس کنڈ پیچھے کیتا، کپ تے چاہ وہ اگے کر دے۔ وہ جڑا ہے نا وہ انگریز جڑا ہے وہ فوراً ہی وہ اتنی اس تے رقت تاری ہوئی، اس دا مسئلہ حل ہو گیا، اس حالت دے اندر اس تے ایسی رقت تاری ہوئی کہ کافی دیر تک وہ یعنی مطلب خاموش رہا۔ بعض ہی آدھے نے بیہوش ہو گیا، چاہے وہ بیہوش ہو گیا ہے چاہے اس نے کی ہو گیا ہے، وہ بزرگ چھپ گئے چلے گئے۔
चाह दे छड्डी। बाद आखे वो बुजुर्ग कित्थे, वो मलंग कित्थे। मैं तो उसनूं मसला दसिया ही कोई नहीं, मसला हल करके भाग गया। एक कप जिहड़ा है वो कप है, थाली होए, चाह होए, ये चाह मेरी बीवी दी पक्की हुई ते कप भी हो जिहड़े मेरे कमरे च हुंदा पिया, ये मेरा कप है कमरे वाला। ये थाली भी हो ये जिंदे विच कप है, ये कप भी हो, ये थाली भी हो, ये चाह भी मेरी बीवी दी पक्की हुई है। ते कंड पिछे उस हथ करके ते लंदन चो लिया के इत्थे दे छड्डीए। लंदन जो रहिंदा उस वक्त ये लिखिया है। इस वक्त वो मलंग लभे, मलंग हुण लभे कोई ना, उस मसला उसका हल हो गया। उस तो बाद फिर उसने कुरान पाक ठप्पिया, उस आख्या हुण नहीं मैं किसी को जाना पुछण, ते ना ही मैं जाना राह वेंदण, मैं रहना ही इत्थे ते सारी जिंदगी इत्थे गुजार देनी इसे। उस मैं मलंग नूं लभना है बस। वो मलंग ना लभ्या, सारी जिंदगी उस गुजार दी ते अपनी जो कुछ जो खिदमत जो जमा पूंजी वो भी वड़ दी उत्थे मलंगा नूं, राजी इतना हो गया। ते जिस वक्त मर गया तो आखन लगा मैनूं दफन भी इत्थे ही करना ने। वो मलंग इत्थे है, ना जाने वो दाता साहब आन कि ना जाने कोई दाता साहब दा कोई खलीफा। दाता साहब मसला इंज हल कर दिता फौरन। उस अंग्रेज़ की कबर जे उत्थे आए उसका वाकया जे, इस वास्ते वो सारी जिंदगी कुर्बान हो गया, उत्थे गुजार दी उस। ते कुरान पाक के अंदर अल्लाह ताला ने की फरमाया, आसफ बिन बरखिया सुलेमान अलैहि सलाम दे वक़्त ओ वली केड़ा हा, काल अल्लज़ी इंदहु इल्मुल किताब, इल्मुन मिनल किताब, जिस दे कोल अल्लाह दी किताब दा इल्म। अना आती का अर्ज कर लगा, ऐ अल्लाह दे नबी मैं लाया सा बिही कबल यरतद्दा इलैका तरफुका, आँख झपकन तो पहले तखत लाया सा। अंग्रेज़ा ने इस चीज़ नूं तलाश किया है कि किवें आ गया, क्योंकि बड़ी ज़रूरत है इसकी, इस वक्त बड़ी ज़रूरत है। अगर उस वक्त ये मसला हल हो जाता, उन्होंने तरीका लभ जाता, तो ऑनलाइन तजारत जी है ना ये उस वक्त ही चल जानी है। शायद वो इसे वास्ते मगर लगा हो, ये ऑनलाइन तजारत वास्ते बहुत बड़े बड़े दफ्तर बनाए ने, चीज़ उत्थे दे के आवी दी वो आगा फिर गलते हैं। 3-3 दिन का सफ़र वक्फा पै जाता है, 3 दिन की मोहलत लेंदे ने, अद्धे पैसे पहले लेने ने, जिस वक्त जानी शायद अद्धे बाद देने ने। वो बड़े पुलिसियां तरीके बने हुए हैं। इतने दफ्तर है ना शहर भी, उत्थे आउंदा है वो किहड़ा दफ्तर है, PCS का दफ्तर है, उत्थे चीज़ां आउंदियां ने ना। लेकिन आ अगर तरीका अंग्रेज़ां नूं लभ जावे तो ना एडे लम्मे चौड़े रौले, तो ना दफ्तर बनावन की लोड़, ये ऑनलाइन तजारत उदों की शुरू हो जानी है। शायद ये मकसद ही हो, अंग्रेज़ इस वास्ते ही ऐत चाह के फिरदा होवे कि मसला हल करो। हजूर दाता साहब रहमतुल्लाह अलैह जिस वक्त आप लाहौर के अंदर आए, आप दे मुर्शद हज़रत अबुल फजल रहमतुल्लाह अलैह आपने आर्डर दिता, हुक्म दिता कि जाओ लाहौर के अंदर जाओ और तुहानू लाहौर का कुतब बना दिता गया। आपने अर्ज़ की, हजूर मैं लाहौर के अंदर जावा, उत्थे ते अगे मेरे पीर भाई हुसैन जंजानी उत्थे मौजूद ने, तो मेरी उत्थे ज़रूरत ही कोई नहीं, मैं तो इतना जहा बंदा, मेरे तो बड़े बड़े बुजुर्ग उत्थे हैं, फरमाया तुहाडी ज़रूरत है उत्थे। हजूर दाता साहब आप लिखते हैं कशफुल मजूब के अंदर और अपनी किताबों के अंदर कि जिस वक्त मैं गजनवी के अंदरों को 2-3 महीने का सफ़र करके जिस वक्त लाहौर आया तो अगो जनाजा तैयार हा, हज़रत हुसैन जंजानी आप दा जनाजा बिल्कुल तैयार। तो जिस वक्त आपने उत्थे अड्डा ला लिया लाहौर के रस्ते के अंदर रावी दे कोल, तो उस वक्त लाहौर का जिहड़ा है वो मुआशरा जिहड़ा है बुत परस्त मुशरकीन, बुत परस्ती की इंतहा और जादूगरी की इंतहा। जादूगर जिहड़े आन वो जादूगर उन्होंने बहुत बड़े बड़े अपने डेरे बनाए हुए हैं, आस्थाने बनाए हुए हैं।
تو جادوگر دودھ منگتے ہوں آن کے ایک ٹائم کا دودھ جڑا ہے وہ اتنے آ کے دینا جی تھی سنیا ہے نا واقعہ حضور داتا صاحب جس وقت آئے رائے راجو جادوگر جڑا ہے وہ دودھ کٹھا کرنے والا جادو اس دا اتنا زیادہ تے اتنا تیز تے اتنا خطرناک جڑا دودھ نہ دے اندیاں بکریاں تے اندیاں مجھاں تے گاواں دے تھنا چو خون آندا داتا صاحب فرمایا ایک عورت نو کہ تو دودھ اتنے ملنگاں نو دے جا تے اللہ تینوں برکت دے گا وہ ڈر گئی آکھن لگی بابا جی رائے راجو بڑا خطرناک جادوگر ہے جے میں دودھ نہ اتنے دتا تے میریاں مجھاں خون دا دودھ دیون گیاں خون آئے گا آپ نے فرمایا جے دودھ زیادہ نہ ہوئے خون آوے بلکہ زیادہ ہوئے گا دودھ تے میرا آ کے میرا نام جڑا بٹا دے جس وقت ایک عورت نے تجربہ کیتا دو نے تجربہ کیتا مشہوری ہوندی گئی دودھ سارا اتنے کٹھا ہون لگ پیا یہ رائے راجو جڑا ہے نا یہ بڑا خطرناک جادوگر یہ بڑی کاوڑ آیا کیا بابا جڑا ہے اس میرا دودھ ڈک دیتا اتنے آ یہ دودھ اتنے کٹھا کیتی جاتا ہے کہ ملنگا نو پیائی جاتا ہے دودھ رائے راجو نے آ کے بڑا بحث مباحثہ تے جھگڑا آکھن لگا میرا دودھ تسی لے گئے جی سارا آپ نے فرمایا دودھ آ ملنگ پی رہے ہیں تے جادو تو کرنا ہے تے تو مشرک بندہ ہے تے تو اللہ دا نافرمان ہے تے تینوں دودھ دینا ہی نہیں چاہیے دودھ دیا سارا پیون والے اللہ والے نے اس بڑے تکرار کیتے میں بڑا جادوگر ہاں میں نہیں کر دیاں گا میں وہ کر دیاں گا جے تیرے جو کوئی کمال ہے تے وکھا آپ نے فرمایا میرا تے کوئی کمال نہیں کمال تے سارے رب دے کمال سارے رب دے نے اولیاء اللہ اپنی طرف کمال نو منسوب ہی نہیں کرتے فرمایا کمال سارے رب دے نے تو جو کرنا ہی کر لا اور جادوگر نے اڑنا شروع کر دیتا جس وقت اڑنا شروع کر دیتا تے داتا صاحب فرمایا اپنی جتیاں نو فرمایا جاؤ بھی جا کے لا لے وہ جتیاں مگر گیاں کٹ کٹ کے تھلے لا کے لایا تھا وہ جس وقت تھلے آیا تے آ کے قدمہ چ ڈگ وہ جادوگر بھی چنگا جادوگر ہے انہاں ورگا جادوگر ہے جڑا موسیٰ علیہ السلام دے وقت دے جادوگر ہے کڈا چنگا جادوگر ہے وہ خلیفہ بنیا بعد داتا صاحب کا مسلمان ہو گیا اور قدمہ چ آ کے ڈگ پیا عقیدت بند بن گیا اللہ تعالیٰ نے جادوگراں دا واقعہ سورت آراف دے اندر بیان فرمایا ہے وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ فرمایا میں جادوگر سجدے چ پا دیتے ہیں موسیٰ علیہ السلام نے جڑے مقابلہ کرنا آیا وہ میں سجدے پا دیتے ہیں تابع دار ہو گیا تے رائے راجو جڑا ہے وہ بھی تابع دار ہو گیا اس کی قبر بھی ہے اتنے اس نو پھر خلافت ملی اور داتا صاحب اس نو فرما کے گئے کہ تو ہن شادی کرا لا بڈھے بارے اسے شادی کرائی اللہ تعالیٰ اس نو اولاد دیتی اور ہن بھی اسے دی اولاد دے اتنے اس وقت جڑے ہن ہے نا گدی نشین اس دی اولاد دے حضور داتا صاحب رحمت اللہ علیہ خواجہ غریب نواز رحمت اللہ علیہ جس وقت آئے انہیں آ کے مراقبہ کیتا چلا کٹیا عبادت کیتی کہ آپ نے کی فرمایا گنج بخش فیض عالم مظہر نور خدا یعنی گنج بخش خزانہ ہے بہت بڑا رحمتاں تے برکتاں تے فیض عالم پورے جہان دا فیض خزانہ ہے ناقصاں را پیر کامل کاملہ را رہنما جڑے ناقص نے انہاں واسطے ناقصاں دے واسطے کامل پیر ہے فیض اتھوں پیراں نو ملدا ہے اور جڑے کامل نے انہاں نو راہ ملدا ہے بہت بڑے بڑے اولیاء اعظام حضور غوث اعظم ایک کتاب دے اندر بھی لکھیا حضور غوث اعظم فرماندے ہیں اگر میں پیدا ہوندا داتا صاحب دے وقت تے میں ضرور فیض اتھوں حاصل کر